حضور پاک علیہ السلام دے چون یاراں دی شان بیان کرانگا محبت نہ بولو چی سبحان اللہ سنیاں دے سونے پیر چارے یار ویکھ لے کر کے تو انال پیار ویکھ لے سنیاں دے سونے پیر چارے یار ویکھ لے کر کے تو انال پیار ویکھ لے نبی تے صدیق دا پیار پہ گیا چواں وچوں نمبر صدیق لے گیا نبی تے صدیق دا پیار پہ گیا چواں وچوں نمبر صدیق لے گیا نبوت دا چایا نبوت دا چایا جس بھار ویکھ لے نبوت دا چایا جس بھار ویکھ لے کر کے تو انال پیار ویکھ لے محبت نہ بولو جی سبحان اللہ ایڑی نال غار دے سوراخ نو لکایا چھولی وچ بستر میرے آقا دا بنایا دیندہ رہیا پیرا دیندہ رہیا پیرا پیرے دار ویکھ لے دیندہ رہیا پیرا پیرے دار ویکھ لے کر کے تو انال پیار ویکھ لے محبت نہ بولو چی سبحان اللہ پہلے یار ابو بکر دا ذکر کیتا ہے ہون دوسرے یار حضرت عمر پاک دا ذکر کرنا ہے محبت نہ بولو چی سبحان اللہ نبی جنوں منگیا رب سونے انہوں گھلیا آگیا دین تے سنگ آکے رلیا نبی سونے جنوں منگیا رب سونے انہوں گھلیا آگیا دین تے سنگ آکے رلیا شانہ والا عمر شانہ والا عمر جرار ویکھ لے شانہ والا عمر جوان ویکھ لے کر کے تو انال پیار ویکھ لے محبت نہ بولو چی سبحان اللہ حضور پاک دے تیسرے خلیفہ حضرت عثمان دا ذکر کریے محبت نہ بولو چی سبحان اللہ شرم و حیا دے نال زندگی گزاریے عزت اسلام تے دولت لٹائیے اے حضور پاک دے صحابی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہیں شرم حیا والے سن کہ آپ تو اللہ دے فرشتے بھی حیا فرما دے سن شرم و حیا دے نال زندگی گزاریے عزت اسلام تے دولت لٹائیے دیوے چندہ اٹھان دی قطار ویکھ لے دیوے چندہ اٹھان دی قطار ویکھ لے کر کے تو انہاں نال پیار ویکھ لے
ہن چوتھے یار حضرت علی پاک سرکار دا ذکر کریں توجہ نہ بولو جی سبحان اللہ علی دی بہادری نو بھلنا جہان نہیں علی جیا جگ اتے جمنا جوان نہیں توڑی جس خیبر دی دیوار ویکھ لے توڑی جس خیبر دی دیوار ویکھ لے کر کے تو انانل پیار ویکھ لے سنیاں دے سونے پیر چار یار ویکھ لے کر کے تو انانل پیار ویکھ لے